جیہڑے لوک اچانک تہاڈے دشمن بن جاندے نیں نا، دراصل اوہ شروع توں ہی تہاڈے دشمن ہوندے نیں، لیکن اداکاری چ تے منافقت دے وچ اوہ مہارت رکھدے نیں۔ مفاد پرستی دے پردے دے وچ چہرے دے اُپر دوستی دا ماسک پہنیا ہوندا اے تے جدوں مفاد باقی نہیں رہندا، چہرے توں دوستی دا ماسک جیہڑا نا اوہ اتر جاندا اے تے اصل چہرہ جیہڑا نا اوہ سامنے آ جاندا اے تے سانوں لگنا شروع ہوندا اے کہ اچانک ساڈا دشمن کس طرح بن گیا۔ دراصل اوہ شروع توں ہی تہاڈا جیہڑا سی نا اوہ دشمن سی تے تسی اوہنوں سمجھ نہیں ہو سکے، کیونکہ جیہڑے ہوندے نیں نا منافق تے اداکاری کرن والے لوک، اوہ تہاڈے چہرے تے کچھ ہوندے تے تہاڈے پچھے کچھ ہوندے۔ تے ایہو جیہے جیہڑے لوک ہوندے نیں نا، اوہناں کول ہمیشہ بچ کے رہنا چاہیدا، کیونکہ اوہ کدی وی جیہڑا نا